او مینوں کئی لوک کہندے نیں، بلال حیدر، بڑیاں سیانیاں گلاں کرنا ایں تے آپ تے توں ایڈا سیانا نہیں۔ تے میں کہنا، میں تے سیانا ایڈا نہیں، میں بیٹھا سیانیاں کول آں۔ او جنہاں کیتی اے گوٹھ سیانیاں دی، انہاں لباں تے گل سیانی ہووے۔ ہیرا او وجود تھی لبھ لیندے، مٹی جنہاں نے اپنی چھانی ہووے۔ تے مکھن اوہنوں مراد نصیب ہوندا، ویلے نال جس پائی مدھانی ہووے۔ فرقت کا جنوں آیا۔ فرقت کا جنوں تڑپاتا ہے۔ ہاں، ہاں، ہاں۔ دل مجبوری پہ روتا ہے۔ ہاں، ہاں، جی، یاد۔ جب یاد مدینہ آتا ہے، ہر روز شب تنہائی میں۔ اس نعت وچ مینوں اک شعر بڑا پسند ہے۔ میرا ظرف کہاں، تیری ذات کہاں، میری فکر کہاں، تیری بات کہاں۔ دوبارہ، دوبارہ۔ میرا ظرف کہاں، میری فکر کہاں، تیری بات کہاں، ادنیٰ سا ایک بھکاری۔ اللہ، اللہ، واہ، واہ، کیا کہنے۔ یہی نسبت ہے، یہی ناتا ہے۔ ایہہ دنیا انسان واسطے اک بازار اے۔ الف اک پھیرا دنیا وچ تیرا، او نہیں آونا دوسری وار مڑ کے۔ نال شرع اصولاں دے ونج کر لئیں، او نہیں او لنگھنا ایس بازار مڑ کے۔ او تیری کلا دی تار نے ٹٹ جانا، او نہیں او گنڈھنی کسے وی تار مڑ کے۔ جدوں تیر تقدیر دا چھٹ گیا، ہور ہو جاسن مختار مڑ کے۔ تے جیہڑیاں کوٹھیاں نوں تے بنگلیاں نوں ایہہ اپنا کہن ڈئے آ نا، ایہدے نال کی ہونا اے؟ مالک ایہناں مکاناں دے ہور ہوسن، سانبھ لین گے سارا گھر بار مڑ کے۔ گھروں کڈھ دیسن خالی ہتھ تینوں، او دینی گھڑی وی نہیں کھلار مڑ کے۔ چلو چلی مسافرا کہن تینوں، گھڑی رکھنے توں آوازار مڑ کے۔ فوراً جنگل دے وچ ہتھیار لے کے، تیری کوٹھڑی کرن تیار مڑ کے۔ او کھدر کپڑا دے۔ دیرڑے سٹ تینوں، اتوں مٹی دے لان انبار۔ مڑ کے فرشتے قبر چ آن سوال کرسن، او لے کے ہتھاں دے وچ ہتھیار۔ مڑ کے کیہڑا رب تے کیہڑا اے دین تیرا، پچھن آن تینوں پچھن ہار۔ مڑ کے او قبر وچ جواب جے نہ آیا، اوتھے پینی آ گرجاں دی مار۔ مڑ کے اوکھے ویلے کون چھڈائے تینوں، او کیہڑا بنے گا تیرا غمخوار۔ مڑ کے او جدوں پڑھیا توں اپنا آپ نامہ، او فیر روونا ای زارو زار۔ مڑ کے روز حشر نوں کہن گے کل عاصی، سانوں دے مہلت اک وار۔ مڑ کے قسم رب دی کراں گے عمل چنگے، بھیج دنیا تے اک وار۔ مڑ کے تینوں کسے فیر مورکھا چھڈنا ای نہیں، ایویں کوڑ دی کریں پکار۔ مڑ کے وچھڑ جان گے سنگی یار تیرے، واہ، واہ، واہ۔ او نہیں ہوونا کدے دیدار۔ مڑ کے ایہو مسئلے تے ایہو ای نصیحتاں نیں، جے یوسف سمجھ لویں اک وار۔ مڑ کے۔ واہ، واہ۔